میں پہلا بندہ مہمان سجدہ پیار راوی دی سرزمین تو ایک نوجوان جیڑا کہ ساڑھے کول بڑے مان نال تے بڑے دعوے نال آیا ہے. میں انہوں نے سٹیج تے دعوت دیندہ پیا بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے. میرے پیارے بھائی غلام شبیر باگڑی صاحب کے شاگرد عزیز ہیں, تاڑیاں بھرپور تاڑیاں جناب فخر گجر سے بھرپور تاڑیاں استقبال کرنا ہے. تاڑیاں نال کوئی فرق نہیں پمتا, تاڑیاں ماریاں کرو مہمانہ واسطے. جناب فخر گجر سے سجی کے اساں ہیں گناہگار تا کوئی ڈر نہیں, ساڈا مالک بہوں رحمان ہے. اساں ہیں گناہگار تا کوئی ڈر نہیں, ساڈا مالک بہوں رحمان ہے. جڑا عیب تے پردے پائی رکھ دائے او دی ذات دا ڈھیر احسان ہے. تے لو ویکھنی ہے جی کہ اساں اولا سائیں دا لائے لینا ہے, جدہ لگ سی فخر میدانے. جے عادل صفت خدا دی ہے تبخشامن یار دی شان ہے. جے عادل صفت خدا دی ہے مہربانی سجی تبخشامن یار دی شان ہے. تے میرے من نچ وسدا ہے مرشد میرا, میں دربار دی جو ہی کھلوتا تے مرشد آلے دے نظر شیر پیا کرے نا کہ میرے من نچ وسدا ہے مرشد میرا. ڈر کوئی نہیں قبر کفن دا, مینوں انج سائیاں چمکا چھڑے ہے جی میں چانن ہوندا ہے چاندا. مارکا سر چا کے جیندہ فخر ودا, ڈر کوئی نہیں کہیں قد غندہ. اپے تارا نالے تار چھوڑے سین میں جو نوکر ہاں پانچ تاندہ. مہربانی یا مہربانی سے میں جو نوکر ہاں پانچ تاندہ. اور علی دے دار توے دین ملدا ہے سکون دل نو تے چین ملدا ہے. سرور مچ گیا ایک محفل اجتماع دا پیا کہ علی دے دار توے دین ملدا ہے سکون دل نو تے چین ملدا ہے. مارکا جیڑا نوکر نبی دا ہوئے حسین مولا حسین ملدا ہے. حسین دے نا دے کہ جینو مدنی چاہوے موڈیاں تے میرا او منٹھار حسین ہے. جینو مدنی چاہوے موڈیاں تے میرا او منٹھار حسین ہے. جین دی خاطر سجدے ود جامن او رب دا یار حسین ہے. مار ریاض کے دل رب دا گھر ہے کوئی شک نہیں, دل وچ دلدار حسین ہے. جین دی ریت ہے فخر زمانے تے میرا او سردار حسین ہے. اور اپنے آپ تے گمان مولائی لوگا دا ہوندا ہے کہ ہاں فخر فقیر مولائی جائے اسا پر خیرات وچ نہیں منگ دے. سجی ایک منہ وڈی اکاسی ہے استاد عاقب جی, میں چپ کر گیا تھانوں سنانا چاہنا بہوں وڈی اکاسی ہے کہ ہاں فخر فقیر مولائی جائے اسا پر خیرات وچ نہیں منگ دے. چھاں منگ دے ہاں تیری رحمت دی اسا زر خیرات وچ نہیں منگ دے. تے مرلے زمین والی گل تمہیں یاد آندا ہے کہ تھاں منگ دے ہیں تیرے قدماں وچ اسا گھر خیرات وچ نہیں منگ دے. ایک در تیرے دے منگ دے ہیں در در خیرات وچ نہیں منگ دے. ایک در تیرے دے منگ دے ہیں در در خیرات وچ نہیں منگ دے. مارکا ٹھگی آئی تائیں کسے نال نہیں کیتی پر سانو ہر کوئی ٹکریا ٹھاگے. اسا جی ٹھگی آئی تائیں کئی نال نہیں کیتی پر سانو ہر کوئی ٹکریا ٹھاگے. گلاں سننا جدن شریک دیاں ہنجو اکھی چوپم دن واگے. تے دے ماڑے صحیح اللہ پرے چھوڑے سی دیسی فخر مثالاں جاگے. کئی قیمت سیر تو ڈھان نہ دے ساں میں پیو اپنے دی پاگے. تے ہو بھی ڈھیر مبارک بنگلیاں دی پر پکھیاں ساڑ کے وانج نہیں. مارکا ہو بھی ڈھیر مبارک بنگلیاں دی پر پکھیاں ساڑ کے وانج نہیں. اساں جائے سردار غریبانوں پیراں ہیٹھ لتاڑ کے وانج نہیں. تے خط لکھیو منتاں ترلیاں دے میرے سامنے پاڑ کے وانج نہیں. جیندہ ٹیک تیری تے فخر ودائے مارکا میری جھوک اجاڑ کے وانج نہیں. کہ لاج پالیاں ملک کریندا ہے جے بندہ آپ ہوئے لاج پالے. آپ بے لجیاں لی گل نہیں کرنے نہیں کیتی. لاج پالیاں اسا جی ملک کریندا ہے جے بندہ آپ ہوئے لاج پالے. جیڑے سر دے چھوڑن سانگیاں تو چنگے او ہوندن بھائی والے. تے میں فخر کدا ہی نہیں فخر کیتا. مارکا چنگے کیتن لگ دیاں نالے پاٹ چیر کے ماس کھوائے باجو کوئی نہیں بندا ماہی والے. آخری شعر ہے اسا جی تے میں شعراء کرام دی نظر کرے ساں کہ کوئی شک نہیں ود کے کتیاں تو کوئی جانور صاحب وفا نہیں. کوئی شک نہیں ود کے کتیاں تو
کوئی جانور صاحب وفا نہیں، پر ظرف انسان ضمیر اپنا حیوان تو مول گرا نہیں۔ کتے کتن فخر میں من لینا، تو اپنا نسب بھلا نہیں، بندہ جاگتے نائب خدا دا ہے، نو کتیا نال رلا نہیں۔ بھائی قدیر خان بلوچ سیالوی موئی میکر چاک نمبر 175 ضلع جھنگ تو بڑی مہربانی